گڑھوں دے چار پتر تے 14 پوترے، انہاں وچوں آ ساری گوندل باہر۔ تے اج تھانوں گڑھوں دا پوترا جیہڑا آئی ہے نا، گوندل باہر جیہڑا ٹوٹا حصہ علاقہ ہے نا، او لوک تھانوں جوڑ کے دسنے۔ دھیان تساں میرے تے رکھنا ہے۔ بس تھانوں پتہ ہے، آ پنجاب وسبا خصوصاً تے اوہدے وچوں نا، آ جیہڑی ہے نا ساڈی کڑانا باہر، دریا جہلم تے چنانہہ دے وچکارلا علاقہ، اتھوں دے پھل چندیاں رہوی دے۔ اج اتھلے کوئی رگی ٹوکری بن ویندی ہے، لے کے سنگیاں کول حاضر ہو جاوی دے۔ اج تھانوں گل سناونی آ، آہی وچوں جیہڑے لوک ہوندے نا، او لوک تھانوں سارے رلا کے دسنے۔ بلکہ جے او گڑھوں دا پتر ہے بہادر تے بہادر دا پتر ہے آہی۔ آہی دا پتر سدو ہے تے سدو دے اگوں دو ہن، ہکی ناں گارب آ، ہکی ناں میاں ہے۔ میاں آ جیہڑا میاݨا گوندل آ، میاں لوک ناں اوہدا ہی، تے اگوں میاں آنے سدین لگ پئے۔ میاں آنے تے میاݨا گوندل لوک بن گیا، میاݨا گوندل لوک آہی وچ ہویا۔ تے اگوں میاں دا پتر عزیز ہے، میاں دا پتر جگ ہے، جگ دا عزیز ہے، تے عزیز دا پتر ہے وڑیت۔ آ وڑیت لوک جیہڑا ہے، وڑیت وی میاں وچوں بن گیا تے انج کر کے وڑیت ہویا عزیز دا، عزیز جگ دا تے جگ میاں دا، تے میاں سدو دا تے سدو آہی دا۔ وڑیت تے میاݨا گوندل، اے دو لوک آ گئے۔ مڑ اس توں اگاں ٹوریے تے گاربا دا پتر ہے سالم، تے سالماں دے وت دو ہن۔ ہکی دا ناں ہے اچھر تے ہکی دا ناں ہے ماجھی۔ اگوں ماجھی دا پتر جیہڑا وت دھوری ہے، دھوری وی اتھوں دا بن گیا، دھوری ماجھی دا تے ماجھی سالماں دا۔ اے وی آہی چ بن گیا تے اگوں وت جیہڑا ہے نا اچھر، اچھر دا پتر عثمان ہے تے عثماناں دا پتر ہے مگراج۔ مگراج دے پتر وت اگوں دو، مدو تے پہاڑ۔ اے دو وت پتر ہن مگراجا دے۔ پہاڑ جیہڑا ای، اے اپنا جیہڑا ساڈا مومن آ، کوٹ مومن والا مومن، او ایہدا چاچا بندا ای۔ پہاڑا تے دو پتر ہن، او ہٹھ چڑھدیاں نبیڑ بنیے بندے ہن۔ پہاڑا دے دوویں پتر مری گئے، ہک وواہ ہویا ای گلے پور ہرلاں دا، تے ہک وواہ ہویا ای اپنا لوک سہاوا جیہڑا نا منڈی بہاؤالدین دے وچ سہاوے دا۔ او اگوں دوواں کول دو دو پتر ہن، وڈکیاں او آپو اپنے پتر لے کے اپنے پیکیاں تے وگ گئیاں، او اوتھے پلے تے اوتھے ہی رہے۔ آ گلے پور پڑھانے تے اوہدا جیہڑے ہن اپنا سہاوے، اے پڑھانے جیہڑے ہن، اے اس پہاڑ دی اولاد وچوں ہن۔ اگوں مدو جیہڑا ای، مدو دا پتر مومن، مومناں دا کوٹ مومن لوک ہویا۔ سالم وی گوندلاں دا وڈا لوک ہے، تے مڑ کوٹ جیہڑا ای اگوں سالماں وچوں آئی، اے کوٹاں توں وی، سالماں توں وی ہور چوکھا نسریا۔ اگوں مومناں دا پتر سبیگا ای، سبیگا وچوں وت او جیہڑا چک قاضی تے ٹھٹی نور ہے نا، او سبیگا وچوں ہے۔ اے آہی جیہڑا نا، آہی دی اے اولاد ہے، آہی دے وچوں اے لوک آن، اے تساں ویکھ لیا، با کوٹ مومن ہو گیا، چک قاضی ہو گیا، ٹھٹی نور ہو گئی، سالم ہو گیا، دوری ہو گئی، میاݨا گوندل ہو گیا، وڑیایت ہو گیا۔ اے جیہڑا مومن دا پتر آہی آئی، اس آہی وچوں لوک ہن، ہور وی وچ شاید کوئی ہوسی گیا جیہڑے ساڈے کے ویڑا تے نہیں آیا، تے یا اونج سننا چاہیے آئی بھئی اے لوک جیہڑے ہن نا، اے آہی وچوں ہن۔ 14 پوترے جے ہن، او ڈھیر ساری گوندل باہر وی ہے، تے او ساریاں وچوں ہویا۔ تے آہی دا دوجا ہک بھرا آہی بھوجو۔ بھوجو جیہڑا ہے نا، اے انج تھانوں ٹردی ٹردی گل سنا چھڑیے۔ بھوجو دے وی دو پتر ہن، گنیاں بھوجو دا ہی تے دوجا بسال وی بھوجو دا ہی۔ اگوں جیہڑا گنیاں، ایہدے مڑ دو ہن، سندا تے وجل۔ اے مڑ پتر ہن اپنا گنیاں دے۔ تے اگوں وجل جیہڑا ہی نا، اوہدے تاں مانا تے ہریانی، اے دو پتر اوہدے تاں ہن۔ مانا وچوں، مانے دی اولاد ریڑکے بالے بیٹھی ہے تے ہریانے دی اولاد پنڈی راواں والے جیہڑے گوندل ہن، او ہریانی دی اولاد ہے۔ اے آکھو بھوجے دے لوک ہن، آہی دے تھانوں اگاں لوک گن کے دسن۔ تے مڑ انج ہی آ جویں کوئی شے گل ہتھی آئی، او وت تھانوں سنیساں گے۔ تے جتھے وچ کوئی بھل چل لگ ونجے نا تاں دسیا کرو۔ اے تاریخ دیاں گلاں، قرآن حدیث کوئی نہیں ہوندا، پکیاں پیڈیاں کوئی نہیں ہوندیاں، ایہدے چ وادھا گھاٹا ہوندا رہندا ہے۔ دو چوں پنجاں رلدیاں ملدیاں گلاں وچوں جیہڑی گل آ قطرہ عقل دے زیادہ نیڑے لگے، اس نوں من کے تے اگاں سنگیاں نوں سنا چھڈی دے۔ تسی جیندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔